گرگریر دے نہیں حسن دے ویر دا کوئی سانی نہیں حسن دے ویر دا کوئی سانی نہیں حسن دے ویر دا کوئی سانی نہیں حسن دے ویر دا اللہ شان بدھایا سانے پیر دا کوئی سانی نہیں حسن دے ویر دا کوئی سانی نہیں حسن دے ویر دا اللہ شان بدھایا سانے پیر دا اللہ شان بدھایا سانے پیر دا زندہ حسین مردہ یزید زندہ حسین مردہ یزید زندہ حسین مردہ یزید پیر دے ہر دم پرسو کسید پیر دے ہر دم پرسو کسید جے کو بھاونا سادو آونا اتام آونا ایو آخری اعلان ہے نظیر دا نعرہ حیدری جگر کے لیے بولو نعرہ حیدری میں نہیں جاتی بڑی قریب سنی ہوا کہ بڑے عاشق ہے جلے بول سا پڑھ سے تک پتہ لگ سے ایسا کو والا تھا جوڑا سا پڑھ گیا وہ ہر جا کامیاب ہے میں کو 20 سال دیگر پڑھ جائے میں کڑا راج میں تو سویرے میں پہلی تقریب پیا کرے نا تو سارا مجمع چنگے لے 8-10 بندے بھی جو بور تھے بیٹھن ہن میں کیا سمجھا ہن ساری پارٹی دے یہ سن دے ایویں ہن جا مولوی پہلی واری میں سن دے پائے تے جے گل ہی کوئی کاری تے بندہ قصیدے کر لو پریشانی کہیں ہے مولا حسین دا ذکر ہے پیا تے پریشانی دور کرے دے کیوں پریشانی میں کوئی سانے نہیں حسن دے ویر دا کوئی سانے نہیں حسن دے ویر دا اللہ شان بدھایا سانے پیر دا اللہ شان بدھایا سانے پیر دا پیر حسین دا او کردار پیر حسین دا او کردار جنتی جوان دا او سردار جنتی جوان دا او سردار نانا ہے نبی بابا شیر علی ولیاں دا ولی سارا اثر امری دے کھیر دا سارا اثر امری دے کھیر دا اللہ شان بدھایا سانے پیر دا کوئی سانے نہیں حسن دے پیر دا کوئی سانے نہیں حسن دے پیر دا اللہ شان بدھایا سانے پیر دا نعرہ حیدری اس واسطے جڑی اہل بیت نال محبت ہے اور رسم نہیں رواج نہیں امام شافعی علیہ رحمہ فرمائدن جی میں بندہ مومن تے نماز فرض ہے میں اہل بیت دی محبت فرض ہے